أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ اج دے اس پروگرام دی گفتگو عظمت باپ دے حوالے نال میں تواڈے گوش گزار کراں اور میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا اس حوالے نال ہی کچھ باتاں تواڈی خدمت دے اندر پیش کر سکاں جس ذوق اور جس محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا گیا ہے اور جن دوستاں نے اس پروگرام دا انتظام و اہتمام فرمایا، اللہ اس محنت نو، کوشش اور کاوش نو شرف قبولیت نال ہم کنار فرمائے اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ دنیا دے اندر بہت سارے رشتے موجود نے، بہت سارے رشتے موجود نے اور وہ رشتے بڑی اہمیت دے حامل نے۔ اندر دی آواز ٹھیک کرو ذرا۔ بھیناں بھائیاں دے آپس دے اندر تعلق اور رشتے انہاں چوں ایک رشتہ جو بڑی اہمیت دا حامل ہے، اولاد دا رشتہ ماں باپ نال اور ماں باپ دا رشتہ اولاد نال۔ اولاد واسطے اے جوڑا بڑی اہمیت دا حامل ہے۔ کسی بھی اولاد واسطے ماں اور باپ بڑی اہمیت دے حامل نے۔ جو شان، جو مقام اور منصب، مرتبہ اللہ نے والدین کو عطا فرمایا، رب العالمین دی ذات دے بعد تسی او دی اہمیت دا اندازہ فرماؤ کہ کسے موقع تے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اگر ذکر فرمایا تو جتھے اپنی وحدانیت دا، توحید دا، عبادت دا ذکر فرمایا، اتھے رب العالمین نے نال ماں باپ نال اچھا سلوک کرن دا آرڈر فرمایا۔ یعنی اتنی اہمیت ہے والدین دی اللہ دی نظر اندر۔ نبی پاک علیہ السلام دی نظر اندر اللہ نے جتھے اپنی توحید دا، عبادت دا تذکرہ فرمایا، اتھے نال ماں باپ دا تذکرہ فرمایا
اور قرآن دے اس مقام ذی شان بھی اللہ ذل جلال والی کرام نے انہاں دونوں چیزاں دا نال نال تذکرہ فرمایا اور یکے با دیگرے ذکر فرمایا اور اعلان کیتا ہے۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما ایک بات ذرا گجراں والیو ذہن نشین کر لو، بڑی اہمیت دی حامل ہے۔ اسی اپنے ماں باپ واسطے دعاواں کرنے ہاں، اللہ انہاں تے رحم فرما دے، اللہ انہاں دی بخشش فرما دے۔ جنہاں دے والدین فوت ہو گیا نے اسی انہاں واسطے ہر حال دعاواں کرنے ہاں، اللہ انہاں دے حال تے رحم فرما، انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا، اللہ انہاں نو جہنم کولو محفوظ فرما۔ اے سارے الفاظ بڑے اچھے نے اور بڑی اہمیت دے حامل نے، لیکن میں قربان جاواں اللہ ذل جلال والی کرام نے جیڑی دعا دسی ہے نا تے آرڈر فرمایا ہر اولاد واسطے، قربان جاواں او دا مقام ہی کچھ نرالا ہے، او دی شان ہی کچھ نرالی ہے۔ اللہ ذل جلال فرماندے نے وَقُل رَبِّ ارْحَمْهُمَا وَقُر توانو آرڈر ہے، سانو آرڈر ہے، اپنے والدین واسطے خصوصاً لفظ استعمال کرے، پاویں زندہ نے تے پاویں فوت ہو گیا نے، انہاں واسطے دعا کرے کرو رب ارحمہما، کہہ دو ہمت کرو، جمعہ پڑھ کے تھا گئے، جمعے والے دن کسی پروگرام تے حاضری نہیں دیندہ، پورا ہفتہ ایک دو تین پروگرام ہوندے نے تے بہرحال انہاں دا حکم سی تے پھر 15 دنہ بعد میں کہو 15 دنہ بعد لوکی سمجھن گے اینو سادہ کوئی نہیں تے تواڈے کول ہور آوندا کوئی نہیں، یہ اخواؤ گے تے تاں ہی چھڈو گے۔ بہرحال تواڈی بھی محبت ہے، اللہ تانوں جزائے خیر عطا فرما دے، اور انہاں دی بھی محبت ہے بغیر اشتہاروں ماشاءاللہ اتنا عظیم الشان اجتماع ہے، رونق ہے، اللہ تواڈی محبت اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے، اس محبت اندر، اور یہ محبت اللہ دے قرآن دی محبت ہے، اور اینا پیار میں کہا کرنا سکے ماں جمے پرہا آپس وچ نہیں رکھ دے، جنہ پیار اللہ دے قرآن دی وجہ تو مومن ایک دوسرے نہ رکھ دے نے، جنہ پیار اہل ایمان دی وجہ تو ایک دوسرے نہ کر دے نے، محبت دا اظہار۔ دعا فرماؤ اللہ انہاں محبتاں اندر اور اضافہ رحمتاں تے برکتاں دا نزول فرمائے۔ اپنے والدین واسطے نوجوانوں خصوصاً تواڈے وگے میری اپیل ہے، اپنے والدین واسطے اے دعاواں کریا کرو، اللہ ذل جلال دے سامنے عرض کریا کرو رب ارحمہما
رب رحمہما، رب العالمین نے جڑے جملے دسے نے میں اپنے انداز نال اپنے والدین دی محبت اندر اچھے تو اچھے جملے نال دعا کراں، تسی اپنے انداز نال اپنے والدین واسطے بہترین تو بہترین کلمات نال انہاں واسطے دعا دا انتخاب کرو۔ اللہ دی قسم ہے جو رہنمائی تے جیڑے الفاظ رب رحمان نے دسے نے سارے جگ دیاں خطابتاں قرآن دے ایک نقطے تو قربان کر دیاں تے حق ادا نہیں ہو سکتا۔ رب العالمین فرماندے نے آکھیا کرو ماپیاں واسطے رب رحمہما کما ربیانی صغیرا، ماں باپ دونوں بڑی اہمیت دے حامل نے، لیکن باپ نو رب العالمین نے گھر دا سربراہ بنایا، کیوں قرآن دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے الرجال قوامون علی النساء، اللہ نے مردانوں گھر دے اندر اختیار با اختیار بنایا، مردانوں اللہ نے گھر دی چار دیواری دا حاکم بنایا، اے بحثیت باپ اپنے گھر دی چار دیواری دا اے محافظ بھی رب العالمین نے انہوں بنایا، اے دیاں ذمہ داریاں بھی بہت زیادہ، اے دیاں ڈیوٹیاں بھی بہت زیادہ نے، اور کدی قرآن دی نظر اندر دیکھئے نا ساڑی چونکہ تربیت رب رحمان قرآن دی روشنی اندر فرما رہے نے، ایک مومن تے ایک مسلمان جیڑا ہے او دے دل اندر ماں باپ دی قدر بڑی ہے، ماں باپ دا حیات احترام بڑا، اللہ ذوالجلال دے ایک بڑے پیارے نبی نے تے باپ بیٹے دی گفتگو اللہ ذوالجلال نے قرآن دیاں ایتاں بنا چھڑیا نے، غور فرمایا دے جناب خلیل الرحمن علیہ السلام اینج اپنے باپ دے سامنے بیٹھے نے، حالانکہ باپ مشرک ہے، بیٹا مواحد ہے، باپ اللہ دا نافرمان ہے، بیٹا اللہ دا فرما بردار نبی ہے، لیکن انداز ویکھو کتنا پیارا، اینج اپنے باپ دے سامنے بیٹھے نے، باپ نال ہم کلام نے گفتگو فرما رہے نے تے فرمان دے نے یا آبات، سبحان اللہ کتنا پیارا انداز ہے، فرمایا یا آبات اے میرے ابا جان لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا، اے میرے ابا جان کیوں انہاں دی عبادت پرستش کر دے ہو، ابا جی جیڑے سن دے بھی نہیں تے جیڑے وین دے بھی نہیں، ایک اور گل کی تھی یا ابا دے انی قد جاءنی من العلم ما لم یعدک فتبعنی اہدک صراطا سویا، اے میرے ابا جان جڑا علم میرے کولے پاویں تسی وڈے ہو، وڈے تسی ہو میں چھوٹا ہاں، باپ تسی ہو میں تہاڈا بیٹا ہاں، پر اے میرے ابا جان انی قد جاءنی من العلم ما لم یعدک، ابا جی جیڑا علم میرے کول آیا او تواڈے کول نہیں، حالانکہ باپ مشرک ہے، باپ اللہ دا نام فرمان ہے تے بیٹے نے باپ دے ادب دی انتہا کر دیتی ہے، بیٹے نے باپ دے ہائے احترام دی حد مکا چڑھی ہے، اللہ
ہن باپ دی ذمہ داریاں چوں ایک ذمہ داری اے وے وہ اپنی تربیت اولاد دی اس انداز نہ کرے. اے اولاد اسی آنے ہیں نا کوئی بچہ راہ جاندے ہیں بچہ مل جائے تے بچہ سیانہ ہوئے عقل مند ہوئے تربیت دا گھر دا اثر ہوئے راہ جاندے ہیں مولوی جی السلام علیکم تایا جی السلام علیکم چاچو جی السلام علیکم بھائی جان السلام علیکم تے سنن والا ویکھن والا کی آندہ ہے وہ آندے نے کسے چنگی ماں دا جنے ہے کسے چنگے باپ دی تربیت دا اثر ہے واقف نہ واقف نو ہر ایک نو چاچا جی تایا جی بھائی جان کہہ کے پہلا سلام کردہ تے تربیت دا اثر ہوندہ کئی تربیت انج دی ہوندی ہے انج دی کردے نے منڈا جان دیا کولو حاجی اوری لنگن ڈے نے چٹا کاٹن دا چوری صاحب نے سوٹ پایا حضرت صاحب تشریف لے جا رہے انہیں وٹا پھڑیا ٹھا وینی چماریا چھٹا اڑیاں حاجی اوران دے کپڑے بھی گئے تے وہاں جاب دے کسے اللہ اللہ سونیو تربیت دا اثر ہے بچیاں دی تربیت اس انداز نہ کریا کرو. اللہ ذوالجلال والاکرام نے ذمہ دار قرار دیتا اور نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے کلکم رائن وکلکم مسئولن عن رعیتہ. جس حد تک تہاڈا دائرہ اختیار ہے اللہ دے دربار اندر تانوں سوال کیتا جانا ہے تے تانوں جواب دینا پینا ہے. باپ دی تربیت دا اثر سبحان اللہ. آؤ ذرا ایک باپ دی تربیت ویکھیے اس باپ نے کس انداز نہ اپنی اولاد دی تربیت فرمائے. اللہ دے بڑے پیارے برگزیدہ نبی نے سیدنا حضرت شعیب علیہ السلام بعض آندے نے کہ اے اللہ دے نبی سر بعض آندے نے نبی نہیں سر عام کو اللہ دے ولی سر لیکن جویں اسی اپنے بچیاں دے نام اولیاء دے ناماں تے رکھنے انبیاء دے ناماں تے رکھنے اچھا نا بھی نبی ہوئے تے جیدہ ذکر رب نے قرآن دیاں ایتاں بنا دیتیاں نے او دی عظمت کنی زیادہ ہوئے گی. نا بھی بالفرد نبی ہون جناب شعیب علیہ السلام مرضیاں میرے رب دیاں جناب موسیٰ علیہ السلام کتھوں مصر جو نکلے تے مدین دے علاقے تک پہنچے نے اللہ ذوالجلال دیاں مرضیاں سفر دیاں صعوبتاں سفر دیاں پریشانیاں سفر دیاں تھکاوٹاں آپ پہنچے نہ جدو مدین دے علاقے دے اندر ویکھیا لوگ سارے اکٹھے نے اپنے اپنے جانورانوں پانی پلا رہے نے تے دو جوان بچیاں الگ تھلگ کھڑیاں نے اپنے جانورانوں لے کے وکریاں کھڑیاں نے نال شرم و حیا دی وجہ تو اپنے چہرے چھپائے ہوئے نے. جناب موسیٰ علیہ السلام نے منظر ویکھیا ہمت فرمائے اگے تشریف لے جاندے نے تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا فرمایا وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْكُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير.
جناب موسیٰ علیہ السلام تشریف لے آئے، آواز دے کے اینا جوان بیٹیاں دے ذرا قریب ہوئے تے فرماندے نے بہن جی گالے وے اینا جنگلاں دے اندر آپ بکریاں چارن واسطے آئیاں دے، پہلی گل تے اے وے تانوں انج بکریاں چارن نہیں سی آنا چاہیے، تہاڈا کوئی ویر آوندا تہاڈا باپ آوندا انہاں دا کام بکریاں چارنا تے جے آ گئیاں دے لوگ اپنے جانوراں نوں پانی پلا رہے نے، تسی الگ تھلگ اپنے جانوراں نوں لے کے کھڑیاں دے، تہاڈے ابو جی کیوں نہیں آئے، تہاڈا کوئی ماں جمیا ویر ہوئے گا، ویر کیوں نہیں آیا؟ گجراں والیو جتھے تکلیف ہوئے چوٹ لگی ہوئے اوتے الفاظ بھی اثر کر دینے، میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے بھی تربیت ایک ہوئی فرمائی ہے نا، ادھر ویکھ لیا تربیت دا اثر ویکھنا ہی ذرا، اے جناب موسیٰ فرماندے نے کیوں آئیاں دے تہاڈا ویر کیوں نہیں آیا، تے انج دل تے چوٹ لگی تے انہاں بیٹیاں دیاں اکھاں ڈول پیندیاں نے، اکھاں برس پیندیاں نے تے فرماندیاں نے وے مسافرہ ویرا کیڑیاں گلاں چھیڑ دیتیاں نی، عمراں ساریاں بیت گئیاں نے، اللہ نے سانو ویر دا منہ ویکھنا ہی نصیب نہیں کیتا۔ بی بی کیوں نہیں پانی پلاندیاں، تہاڈا ویر کیوں نہیں آیا؟ وے مسافرہ ویر تے اللہ نے سانو دتا ہی کوئی نہیں، تے رہی گل ابا جی دی عمر وڈیری ہو گئی ہے، اکھاں دی روشنی ختم ہو چکی ہے، ابا جی جنگلاں وچ آ نہیں سکدے، گجراں والیو والا کیڑے باپ دا دل کردا ہے اپنیاں بیٹیاں نو فیکٹریاں دا ملازم بنائے، کیڑے باپ دا دل کردا اپنیاں بیٹیاں نو ملازمت تے ٹورے، پتہ نہیں کنا مجبوریاں نو وڈیرا باپ اپنیاں بیٹیاں کولوں حاصل کردا، پتہ نہیں کس مجبوری نال اپنی بیٹی نو 4 ٹکے کمان واسطے باپ فیکٹری بھیجدا ہے۔ یار غربت بھی تے ایک بہت بڑی غربت، دعا کریا کر اللہ غریبی تو بچا کے رکھے، اللہ دی قسم غریبی اندر بندے دا ایمان خطرے وچ پہ جاندا ہے، غریبی وچ آ کے عزتاں دا تے لگ جاندیاں نے، غریبی وچ آ کے بندہ ہر پاسیوں مجبور ہو جاندا ہے۔ وے مسافرہ ابا جی تے آن جوگے نہیں، ہوتے کمزور نے، اکھاں دی بینائی کمزور ہے، تے کیسی کیفیت ہوئے گی جدوں اقبال اپنیاں بیٹیاں نو جنگلاں دی طرف روانہ کردہ ہوئے گا، طرف جنگل دی ٹورتیاں نو تے طرف جنگل دی ٹورتیاں نو حضرت کرن دعائیں، بیٹیاں بکریاں چارن گئیاں او تیرے سپرد نسائیں، باپ ساڑھے تے آن جوگے نہیں، حالات نے مجبور کر دیتا ہے، تے جے آ گئیاں دے تے ہن اپنے جانوراں پانی کیوں نہیں پلاندیاں؟ مسافرہ کی دسیے سارا علاقہ ساڑھے ابا جی دی مخالفت تے کمر بستا ہے، اللہ جناب موسیٰ علیہ السلام منظر ویکھیا، آندیاں نے ویرا یہ سارے پانی پلا کے ٹر جان گے تے اسی بچیا کھچیا پانی اپنے جانوراں نو پلا لوانگیاں، آندے نے جناب موسیٰ علیہ السلام نے او برتن یا او پتھر جڑا کئی بندے رل کے اٹھان دے سن، آپ نے اکیلے نہیں پھڑ کے سائیڈ تے کر دیتا، یا او برتن اکیلے جناب موسیٰ نے نکالیا، بچیاں نو پانی پلایا، جانوراں نو پانی پلایا، انہاں نو روانہ کر دیتا
کیتا آپ درخت دی چھاؤں میں بہ جاندے نے. اور بڑا پیارا ایک صاحب دل نے ترجمہ کیتا ہے, آندا موسیٰ پوچھیا نی تسی ہکلیاں کیوں مال چراون آیا. موسیٰ پوچھیا نی تسی ہکلیاں کیوں مال چراون آیا. انج پردے وچوں رو کر بولیاں اسی شعیب نبی دیاں جائیاں. وے ویرا اگے نالے اساڈے آوندا, اگے نالے اساڈے آوندا سی باپ پیارا. موسیٰ پوچھیا ہن نہیں آیا کیوں تہاڈا باپ پیارا. جناب موسیٰ علیہ السلام نہ گفتگو ہو رہی ہے. میں قربان جاواں گل پھر اوتھے ہی آئے گی تربیت دا کنا اثر ہے. واپس چلیاں گئیاں نا تے باپ نو اپنی تربیت تے مان تے ہے وے, ناز تے ہے وے. میں اپنیاں بیٹیاں دی تربیت اعلیٰ انداز نال کیتی ہے, پر پھر آخر باپ نا فرمان لگے میریو بیٹیو پتر اگے اوندیاں بھی لیٹ جے, جانور بھی تواڈے پیاسے ہوندے نے, آجا آ بھی جلدی گئیاں دے, جانور بھی تواڈے رجے نے, خیریت ہے نا. تے بیٹیاں بھی آخر شعیب دیاں نے کہن لگیاں ابو جی پریشان نہ ہویا جے, اسی تواڈی عزت والی سفید چادر تے داغ نہیں لگن دیواں. جان دے ہونا اولاداں والے ہو, بیٹیاں والے ہو, جی دی بیٹی دی عصمت والی سفید چادر تے داغ لگ جائے اونا ماپیاں دا جیونا حرام ہو جاندہ ہے. جی دی بیٹی دی عزت والی چادر داغدار ہو جائے معاشرے اندر پراواں دا منہ کڈنا جرم بن جاندہ ہے. جس بیٹی دی عزت والی چادر تے داغ لگ جائے اونا ماپیاں نو اولاداں دے دکھ قبراں تک پہنچا دیندے نے, باپ دی کمر دوری کر دیندے نے. جے جناب شعیب فرمان دے نے بیٹا آ بھی جلدی گئیاں دے تے جانور بھی تواڈے رجے نے, حالاتوں آگاہ کیتا تے بیٹی چھوٹی جیڑی سنا کہن لگی ابا جی ایک ایسا نوجوان ملیا حیا والا بھی بڑا سی طاقتور بھی بڑا سی, تے ابا جی میرا ایک مشورہ ہے جے تسی اونوں اپنا ملازم بنا لو تے چلو حالات اچھے ہو جان گے. ہن پیو نو اپنی تربیت ایڈا ناز اینا یقین فرمایا پتر پھر تو ہی انہوں ساد کے لیا, جا تو ہی انہوں بلا کے لیا. دعا کر اللہ ہر ایک دی بیٹی نو اے حیا نصیب فرما دے. اللہ ذوالجلال دی قسم ہے او بیٹی گھروں ٹری ہے کیسی او دی چال ہوئے گی, او دی چال دا رب نے قرآن بنا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. جاءتو احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا. فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین. آئیے بیٹی حیاتی چال چل دیا رہے میرے بھائی گل تے تربیت دیئے. اللہ ذوالجلال نے اے ذمہ داریاں اے ڈیوٹیاں باپ دیاں لگائیاں نے, اور نبی علیہ السلام نے اسے واسطے تے ارشاد فرمایا آؤ فرمان دے نے باپ نو راضی کر. ایک گل ذہن چ رکھو, عقیدہ بنا لو, سوچ بنا لو,
چلا دے جڑے رہندے نے وہ بھی چلا دے۔ ایک گل ذہن چ بٹھا لو کہ اللہ ذل جلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے امت نو ایسا سبق عطا فرمایا، حضور علیہ السلام نے ایسی تربیت فرمائی ہے، آپ فرماندے نے عقیدہ ٹھیک ہووے باپ دا اولاد دا، خصوصاً اولاد دا عقیدہ ٹھیک ہوئے، مشرک نہ ہوئے، تے آمنہ دے لال فرماندے نے تیرا باپ تیرے تے راضی ہے تے سمجھ لے رب بھی تیرے تے راضی ہے۔ ایک معمولی گل ہے، تیرا باپ راضی ہے تے سمجھ لے رب راضی۔ جے ایمان دعا کرو اللہ سانو ایمان دی دولت نال مالا مال فرمائے، بہ جاؤ یار بہ جاؤ، تماشا نہ لاؤ، تھلے بیٹھ۔ آپ فرماندے نے باپ راضی تے رب راضی، ایسا نکتہ میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرما دیتا ہے، یعنی باپ دی رضا وچ اللہ دی رضا شامل ہے۔ باپ راضی ہوئے گا تے کائنات دا رب راضی ہو جائے گا۔ دعا کرو اللہ سانو والدین نو راضی رکھن دی توفیق عطا فرما دے۔ نکیاں نکیاں گلاں تو والدین دے خلاف زبان درازیاں نہ کریا کرو، والدین دے خلاف زبانہ نہ کھولیا کرو، سوچ سمجھ کے جملے بولیا کرو کتے کائنات دا رب ناراض نہ ہو جائے۔ جتھے آج باپ ہے نا تیرا جس عمر چ، ذرا اپنے آپ نو تھوڑا جا اس عمر تک تصور چ لے کے جا، اینا دا اے حال ہے، عمر ہے، بیماری ہے، پریشانی ہے، کمزوری ہے۔ میں ایک تحریر پڑھ رہا سا، ایک باپ نا بیٹے دے کول بیٹھا ہے، بیٹا نوی نوی گڈی لے کے آیا تے باپ پوچھدا ہے وڈیرا بیچارا، انہوں اینا چیزاں دا پتہ ہی نہیں، پرانے وقتاں دا بزرگ بابا جنہوں اسی آنے پچھلی صدی دا، انہیں پتر سنیا گڈی لئی آ، ہاں ابا جی گڈی لئی، کیڑی؟ انہیں ہونڈا لئی۔ بابے اور پھر ٹور کے آئے، پتر سنیا گڈی لئی آ، احیا ہو کیڑی؟ ابا جی ہونڈا لئی۔ منڈا پھر باروں پھر ٹور کے آیا تے بابے اور پھر آتے نے سنا پترا سنیا گڈی لئی آ، کیڑی؟ ابا جی 50 راتے تو 10 چھڑے ہے، 50 راتے 10 چھڑے ہے، ہونڈا گڈی دا نا ہے، ہونڈا گڈی دا نا ہے، ہونڈا گڈی دا نا ہے۔ باپ سے آنا سی، کئی باپ ذرا اکھاں کھولن واسطے نا وہ تھوڑا باتا صاحب رکھ دے نے، کہاں لگاؤ میری سیف ذرا کھولی تے او دے وچ او پرانی جی ایک کاپی پئی یا کوئی 30-35 سال پرانی، او ذرا پھاڑ لے آندی، ایتھے میرے سامنے بہ جا، سامنے بہ اے ورکا پترا تھول ہاں تے ویخ لکھیا کی ہے تے مینوں پڑھ کے سنا۔ بہ گیا، چاندے یا نہ چاندے یا پڑھن لگ پیا تے لکھیا کی ہے، اج میری زندگی دا سب تو بہترین خوشی دا دینے اج میرے پتر نے بولنا شروع کر دیتا ہے۔ اللہ اللہ، اج میری زندگی دا خوشی دا بہترین دینے اج میرے پتر نے بولنا شروع کر دیتا ہے، زبان ہلان لگ پیا۔ تے پہلی گل کی تھی، اج میرے بیٹے نے میرے کولوں پوچھیا ابو جی او کیے تے میں انہوں دسیا چڑی آئے، کیے چڑی آئے۔ انہیں پھر پوچھیا میں پھر دسیا چڑی آئے، انہیں پھر پوچھیا میں پھر دسیا چڑی آئے۔ 5 واری انہیں سارا لکھیا
पंजी वारी इन्हें पुछया ते मैं पंजी वारी जवाब दिता है चिड़ी आए ते प्यो दियां अखां डुल पईयां। उन्हें आखिया यार मैं ते पंजी वारा सुन के खुश होया तो 2 बारी सुन के ही नाराज हो गए। यार थोड़ा जाते अपने अंदर हौसला पैदा कर, अपने अंदर हिम्मत पैदा कर। और मैं कुर्बान जावा मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक दिन कायनात दे इमाम अलैहि सलाम तशरीफ फरमाने, आने वाला एक नौजवान आया, आके कहने लगा सोनियो मैं एक अर्ज लैके आया, मैं एक शिकायत लैके आया। दस भाई की आना? अर्ज करदा सोनियो मेरा बाप हर शै चुक के लै जांदा है, मेरी मर्जी दे बगैर साडियां चीज़ां उठा लैंदा, इस्तेमाल कर लेंदा, मेरी मर्जी दे खिलाफ खा पी जांदा बगैर पुछियो। अज साडे अंदर खुदा दी कसम ऐसे माशरे चों असी गुजर रहे हैं, सानू इलम नहीं। खुतबा जुमा दे अंदर कई दफा ये रुके आए कि मेरी मां मेरी इजाजत तो बगैर फ्रिज खोल सकती है, मेरा बाप मेरी इजाजत के बगैर मेरे घर चो खाना खा सकता, और जालिमा जे तेरे घरों नहीं खा सकता तो किदे घरों खाएगा। कहने लगा सोनियो मेरा बाप बगैर पुछियों दस्यों ही चीज उठा के खा लेंदा। नबी पाक अलैहिस्सलाम ने ना पैगाम भेजिया, जाओ भाई उन्होंने बुला के ले आओ। बुला के ले आने वास्ते बंदा भेजिया, बुढ़ा जिहा बाबा लाठी टेकदा आ रहा ते अंदाजा ते हो गया मैनू अल्लाह दे पाक पैगंबर ने कादे वास्ते तलब फरमाया। ते दिल दुखी है ते राह च पता नहीं की सोचदा आ रहा। अरब लोग सन, अरब लोग शायर वाकया होए ने, हर गल शेरां दे अंदर कर दे, हर बात शेरां दे अंदर समझाने की कोशिश कर दे। इन्हें अपने दिल विच कई अशार बनाए पढ़े। आया ना नबी पाक अलैहिस्सलाम दे कोल पहुंचया ते जनाबे जिबरील अमीन तशरीफ ले आए। आके अर्ज कर देने सोनियो बाबे दियां पहला सुन लिया दे ते अपनियां फिर दसिया दे। अल्लाह दे प्यारे नबी जी इस बाबे नू पुछो दिल विच की सोचदा आया है, की अपने दिल विच ख्याल करदा आया। बाबा जी आके बह गए। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने बुजुर्गो जदों घरों आ रहे सो ते की सोचदे आ रहे सो। हाय मुस्करा के अर्ज करदा सोनियो यकीन ते अगे भी मैनू पक्का सी तुसी अल्लाह दे रसूल हो, पर महबूब सोनियो मेरे आउण तो पहला खबरां देन वाली जात मेरे रब दी है ना। की सोचदा आ रहा से अल्लाह दे पाक पैगंबर जी सोचना की है। मैं सोचदा सा पिया और मेरियां शिकायतां करने वाले मुस्तफा दे सामने जदों तू अजे दुनिया ते नहीं से आया असां दुआवां कर कर के अल्लाह कोलों तैनू हासिल कीता, फिर तू दुनिया ते आया साडी खुशी दी इंतहा कोई ना रही। और मैं कहा करना वा सिर्फ औलाद ना मंगया करो, नेक औलाद मंगया करो, चंगी औलाद मंगया करो। मैं इंज दे लोगां नू भी जानना वा। एक साथी कहन लगा जी साडे एक दोस्त ने जानन वाले अरसे दे बाद आंदे ने उन्हां नाल मुलाकात हुई। मैं पुछया सुनाओ जी की हाल है, बच्चियां बुच्चियां दा की हाल है। आंदा मैनू पता सी इको एक ओदा बेटा ते बड़ियां मन्नतां मुरादां दे बाद उन्हें अल्लाह कोलों हासिल कीता है। मैं पूछया सुनाओ बेटे दा की हाल है। आंदा मैं तेरे अगे एक अर्ज करना चाहना वा। जी दसो की आंदे हो। कहन लगा तुहानू भी पता है मेरा इको ही पुत्र है, दुआ कर मेरा बेटा मर जाए।
دعا کر میرا بیٹا مر جائے۔ میں کیا بزرگو ہویا کیے؟ کہنے لگا محلے چ لوکی اٹھ اٹھ کے مینوں سلام کر دے سن، لوگ میرا حیا کر دے سن، لوگ میری عزت کر دے سن، لوگ میرا احترام کر دے سن۔ اس بدبخت نوجوان دی وجہ تو میری عزت محلے چ خاک وچ رول گئی ہے۔ اولاد اللہ کولو چنگی تے نیک دا سوال کریا کرو۔ اللہ دے پاک پیغمبر جی میں سوچن دے اسا منگ منگ کے اللہ کولو بیٹا تینوں حاصل کیتا، پھر تیرے جان وچ ساڈی جان سے تو بیمار ہوندا اسی ساری ساری رات جاگ کے تیریاں خدمتاں کر دے، اسی اپنے منہ دیاں برکیاں کڈ کے تیرے منہ وچ پاندے، اسی آپ بھکھیاں رہ کے تینوں اچھے تو اچھا کھانا کھلان دے، تینوں اچھے تو اچھا لباس پہنان دے۔ میرے بیٹے اساں ہر تیری تمنا تے خواہش نو پوریاں کرن دی کوشش کیتے تے سوچ اے سی اج ساڈا بچہ چھوٹا ہے، اسی طاقتواراں، حالات بدل دینے سدا ایک جیسے نہیں رہندے، چلو بیٹا جوان ہوئے گا تے اسی کمزور ہو جاواں گے، اے ساڈا بیٹا ساڈیاں خدمتاں کرے گا، سانو سانبے گا جویں اسی اینوں سانبن ڈے آ، سانو پالے گا جویں اسی اینوں پالن ڈے آ، سانو کھلائے گا پہنائے گا جویں اسی اینوں کھلا پہنا رہے آ۔ پر بیٹا یار تو تے جوانی چڑھدا گیوں تے اکھائیں پھیر لیاں نہیں، اسی کمزور ہو گئے، تیری ماں نے راتاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کیتیاں، تیریاں پرورشاں کیتیاں، اور کیسی عجیب کیفیت ہوندی ہے ماں دی بطور خاص ماں دی۔ فرماندے نے سردیوں گرمیوں کرے حفاظت بہت پیار زیادہ، تھوڑا سوندی لوریاں دیندی او خدمت وچ امادہ، تو روویں تے دوڑی آوے جند کرے قربانی، لاڑ لڑاوے پیار کماوے تے دور کرے پریشانی۔ پترا ہن جوان ہوئے ہیں، اسی کمزور ہو گئے ہیں، تو طاقتور ہو گئے ہیں، یار تو تے نوکراں نالوں بھی میرنا پیڑا سلوک کرنا ہے۔ سونےوں میں اپنے دل وچ سوچدا ساں پیا نوکرانوں بھی تے لوکی روٹی دے ہی دیا کر دینے، یار نہ میری عزت کریا کر، نہ میرا احترام کریا کر، نہ میری خدمت کریا کر، مینوں نوکر سمجھ کے کتے نکرے بٹھا کے مینوں روٹی دی برکی تے دے دیا کر۔ بابا جی نیوی پائیے اپنا غم مصطفیٰ دے سامنے بیان کر دینے۔ بابا جی نے نظر چکی تے میرے محبوب رو رو کے آپ دی داڑھی مبارک پج گئی ہے۔ پوچھ جا کے کسے یتیم نو جدے جمن تو پہلا او دے سر تو باپ دا سایہ اٹھ گیا ہوئے، تینوں مینوں قدر نہیں نا، قدر نہیں۔ پوچھ کسے یتیم نو جنوں اپنے ابو دا چہرہ ویکھنا بھی نصیب نہیں ہویا، پوچھ جا کے اس کسے معصوم نو یتیم نو جنوں امی دا چہرہ ویکھنا بھی نصیب نہیں ہویا، جے اللہ نے موقع دیتا ہی یار انہاں جوڑیاں دی خدمت کر لے، عزت کر لے، اے زمین تے راضی ہون گے، اللہ عرش برین تے راضی ہو جان گے۔ میرے محبوب دیاں آنکھاں چو آنسو بہ رہنے، آپ دے چہرہ مبارک تے غصے دے اثار آئے۔ آپ فرماندے نے انتا و مالو کا، اوے گل سن میرے کول شکایتاں کرن والے آ،
تو پوچھنا میرا باپ بغیر پوچھیوں کھا پی جاندا ہے، بغیر پوچھیوں چیز اٹھا لیندا ہے۔ آپ فرماندے نے تو بھی تے تیرا مال بھی دوویں تسی اپنے باپ دے ہو۔ جدو جی کرے، جتھوں جی کرے، جنہ جی کرے، باپ نو پتر دے گھروں پوچھن دی لوڑ نہیں، بیٹے دے گھروں بیٹے کولوں سوال کرن دی ضرورت نہیں۔ سمجھ لے تیرا باپ اج بھی تیرے گھر دی چار دیواری دا سربراہ تیرا باپ ہے، اور جنہ لوگاں نے ماپیاں نو سربراہ بنا کے رکھے ہے، نوکر بنا کے نہیں، ملازم بنا کے نہیں، خادم بنا کے نہیں، اور جنہ نے ماپیاں نو گھر دا سربراہ بنا کے رکھیا، خدا دی قسم اج بھی انہاں دے گھراں تے رحمت دیاں بارشاں وسدیاں رہندیاں۔ اس واسطے والدین بہت بڑا خزانہ، بہت بڑی اللہ دی نعمت، اور باپ کدی یار اس باپ دی مشقت دا اندازہ کیتے ہی تو آرام کرنا پیا، وہ تپے ریڑی لا کے کھلوتا ہے، تو آرام کرنا پیا، وہ داوڑا اٹھا کے محنتاں تے مزدوریاں کردا پیا، کدی کلا بہ کے انہاں دیاں محنتاں، انہاں دیاں کاوشاں، انہاں دیاں کوشاں ویکھتے سہی رب تیرے دل نو نرم کرے گا، اور انشاءاللہ پھر دل اندر ابو دی محبت اللہ اجاگر کر دیں گے، امی دا پیار تیرے دل اندر موجزن فرما دیں گے۔ اللہ کو